آیت دے اندر انسان نو ایک بہت بڑی بات دی طرف آمادہ کیتا ہے، انسان نو اجاگر کیتا ہے، اور بہت بڑی بات اللہ تعالیٰ نے اپنے قرآن اندر مینوں تانوں سمجھائی ہے۔ تسی احباب 8 مارچ تو عورت مارچ دے حوالے نال میڈیا اور سوشل میڈیا دے ذریعے تانوں تصاویر بھی ملیاں ہون گیاں، ویڈیوز بھی ملی ہوئے گی، اور ایسے ایسے بیان اور بینر بھی تسی دیکھے ہون گے، کیونکہ میڈیا دا دور ہے، ہر بندے کو نیٹ والا موبائل ہے۔ ایسے ایسے بینر تے لکھی ہوئی عبارت بھی تانوں نظر آئی ہوئے گی کہ جس عبارت نو پڑھ کے ایک ایمان والا غیرت مند مسلمان اندر سر جھک جاندہ ہے کہ اے مسلمان دی عورت ہے۔ وضع میں ہو نثارہ، تمدن میں ہو ہنود، یہ وہ مسلمان کہ جسے دیکھ کے شرمائے یہود۔ واضح طور تے شریعت دی مخالفت اور اس عورت مارچ دے پیچھے جو یورپ نے اپنیاں تنظیماں لگائیاں اور اپنا سرمایہ خرچ کر رہے ہیں، اور اے بازاری عورتاں او غیر مسلم دے مکر دے اندر آ کے انہوں نے اسلام اور پاکستان دے آئین نو توڑے ہے، اور واضح طور تے رب دی بھی توہین کیتی گئی، العیاذ باللہ میرے تواڈے محبوب دی بھی توہین کیتی گئی۔ میری تواڈی روحانی اما جان اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دی بھی توہین کیتی گئی، اولیاء الرحمان دی بھی توہین کیتی گئی، رب دے قرآن دا انکار کیتا گیا، نبی دی حدیث دا انکار کیتا گیا۔ بلکہ میں دیکھ رہا سا کہ اے جڑی بازاری عورت ایک انٹرویو دے اندر کہہ رہی سی کہ میں اسلام نو اسلام نہیں مندی، انہیں سانو حق دیتا ہی نہیں۔ اللہ میری توبہ۔ ایک بات یاد رکھو سیال کوٹ اندر رہنے والوں، میرے تواڈے اندر غیرت موجود ہے، اگر چاہتے ہو اللہ دے عذاب تو بچ جائیے تو وقت ہے اس آواز نو بلند کرو۔ اللہ دی قسم میرے تیرے ملک پاکستان دے خلاف بہت بڑی سازش کی جا رہی ہے، اور ملک پاکستان نو ناپاک اور بے حیائی دا اڈا بنان دی کوشش کی جا رہی ہے، اور انہاں عورتاں نو استعمال کیتا جا رہا ہے۔ میرا جسم میری مرضی، یہ تازہ بات ہے، دور دی بات نہیں۔ 2-4 دن پہلے اسلام آباد دیاں سڑکاں تے بھی تسی دیکھیا ہوئے گا، مختلف شہراں دے اندر یہ مارچ ہو رہی ہے کہ عورت سانو حق دیتا جائے، اسلام نے سانو العیاذ باللہ حق نہیں دیتا۔ میں انہاں عورتاں نو پوچھنا چاہنا ہے تے مسلمان ہی عورتاں نے نا، میں انہاں نو پوچھنا چاہنا کہ تسی حق مانگ رہی ہیں جے، آیا کہ اسلام نے تانوں حق نہیں دیتا؟ آیا کہ قرآن نے تانوں حق نہیں دیتا؟ آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تہاڈا حق غضب کیتا ہے؟ العیاذ باللہ۔ یا تے دعویٰ کرو شریعت نے سانوں حق نہیں دیتا، نبی پاک نے سانوں حق نہیں دیتا، اے دعویٰ تسی کرو تے فتویٰ انشاءاللہ اسی دیاں گے، تسی دائرہ اسلام تو ہی خارج چھے۔ اور جو بات عورتاں نے یہ ویڈیو بنا کے سوشل میڈیا تے چھوڑیاں نے نا، میں سمجھنا انہاں چ ایمان ختم ہے کہ جس عورت نے ایتھوں تک گر گئی ہے کہ انہیں کہا میں اسلام نو اسلام ہی نہیں مانتی کہ اسلام نے سانو حق نہیں دیتا۔
وہ اسلام تے زندہ باد ہے، اور ظالم عورت تو مٹ جائے گی، تیرا نام و نشان مٹ جائے گا تا قیامت۔ قرآن بھی زندہ باد ہے، محمد دی حدیث بھی زندہ باد ہے صلی اللہ علیہ وسلم۔ اور کیا کیا باتیں ہو رہی ہیں نے، اس کے باوجود اگر ساری غیرت تے ساڈا ایمان انہاں دے خلاف آواز اٹھان واسطے بھی نہ ابھارے تے سمجھو پھر اسی بھی مردہ ہاں اللہ دی زمین تے۔ نبی پاک نے کیا فرمایا ہے؟ اگر برائی دیکھو ہاتھ نہ روکو، استطاعت ہے۔ اگر ہاتھ نہ نہیں روک سکتے زبان تو تے روکو، اور زبان نال نہیں روک سکتے تے کم از کم دلوں تے برا جانو یہ غلط ہو رہا ہے، اور اے ایمان دی کمزور ترین نشانی ہے۔ تے جڑا دلوں بھی برا نہ جانے انہاں دے نال مل کے کھلوئے جی ٹھیک ہے، عورت دا رائٹ بندا ہے، عورت نو آزاد رہنا چاہیے، عورت دا جسم ہے، جندہ جسم ان دی مرضی ہے، جو مرضی کرے۔ عورت اپنے شوہر دا حق نہ ادا کرے، اے خود شوہر اپنا روٹی تے سالن گرم کرے اور سانو کوئی حق نہیں۔ اور میرے دوستو اگر ایسے مرد انہاں عورتاں دا ساتھ دے رہے ہیں پھر یاد رکھ لو میرا رب عرش تے زندہ ہے تا قیامت زندہ ہے۔ ان بطش ربک لشدید، اور رب دا عذاب اللہ دی جدو پکڑ آ گئی تانوں نام و نشان ہی رب نے مٹا دینا ہے۔ ڈر جو رب دی ذات تو، خدا دی قسم طبیعت آواز ہے، کیسے کیسے بینرز لکھے نے، کیسے کیسی باتاں لکھیاں نے، اور ایک کیا جا رہے ہے کہ میں آزاد ہاں، جو میرا دل چاہے میں او کر سکنی ہاں۔ آؤ ہاں ہن اللہ دے قرآن تو پوچھئے اسی آزاد ہاں، نبی دی حدیث تو پوچھئے اسی خود مختار ہیں، اور مسلمان شریعت دا پابند ہے کہ نہیں؟ بول دے نہیں، شریعت دا پابند ہے۔ میرے محبوب نے کی فرمایا ہے الدنیا سجن المؤمن و جنت الکافر، اور دنیا مومن واسطے قید خانہ ہے، کافر واسطے جنت ہے۔ کافر دعویٰ کر سکتا میرا جسم میری مرضی، مومن مسلمان دعویٰ نہیں کر سکتا، کیونکہ او شریعت تو بغیر تے قدم ہی نہیں اٹھاؤندا، وہ تے شریعت دا پابند ہے۔ وہ کیویں کہہ سکتا ہے میرا جسم میری مرضی؟ آؤ میں اللہ دا قرآن پڑھنا چاہنا، رب دا قرآن اس بارے کی اعلان کر رہے ہے۔ اے سورہ الاعراف اور 8واں پارہ ہے، رب العالمین نے اس مقام پہ اعلان فرمایا ہے۔ میرے دوستو میرے بزرگوں اللہ پاک دا قرآن سن لو، اے جو دعویٰ ہے پہلے دعوے دا میں رد کر رہے ہوں اللہ دے فضل و رحمت دے نال۔ اے جو اے عورتاں بیبیاں بازاری قسم دیاں، انہاں نو نہ اللہ دا ڈر، نہ رسول اللہ دا ڈر، نہ اپنے والدین دا ڈر۔ میں سمجھنا وا پتہ نہیں انہاں دا باپ نہیں ہے، انہاں دے بھرا نہیں ہے کہ جو اسلام آباد دے سڑکاں بازاراں تے ڈانس کر دیاں ہوئیاں، قرآن دی مخالفت کر رہی نے، حدیث دی مخالفت کر رہی نے۔ جے انہاں دی فیملی، انہاں دے بھرا، انہاں دے ویر، انہاں دے والدین زندہ نے اور اپنیاں عورتاں تے اے حرکات تے خوش ہو رہے نے، پھر یاد رکھو پیغمبر دی حدیث دے مطابق وہ سب تو بڑے دیوس نے، بغیرت قسم دے لوگ نے کہ جنہاں نو پتہ ہی نہیں کہ عورت دا کیا مقام ہے، عورت دا کیا مرتبہ ہے۔ ملک پاکستان پا کے اس ملک دے اندر واضح قرآن حدیث دی مخالفت ہوئے، اور میں اے پورے دعوے نال کہہ سکنا اگر ایک ہوئی عورتاں غیر مسلم عورتاں یورپ دے اندر اس طرح مارچ کر دیاں اور قرآن دی مخالفت کر دیاں، حدیث دی مخالفت کر دیاں، تے ملک پاکستان اندر احتجاج ہونا سی کہ عورتاں نے قرآن دی مخالفت کیتی ہے، یورپ دے اندر حدیث دی مخالفت کیتی ہے۔ اج تیرے ملک دے اندر، اور جس ملک نو کلمہ پاک تے حاصل کیتا گیا ہے، تیرے ملک دے اندر مسلمان عورت قرآن دی مخالفت کر رہی ہے، حدیث دی مخالفت کر رہی ہے، وہ مسلمان تو ٹس تو مس نہیں ہو رہا۔ میں خراج تحسین پیش کرنا انہاں عورتاں نو کہ جنہاں نے حیا ڈے منایا ہے کہ ساڈی عورت دی عزت خامن دے نال ہے، شوہر دے نال ہے، ساڈی عزت پردے اندر، ساڈی عزت گھر دی چار دیواری اندر۔ میں خراج تحسین پیش کرنا انہاں با عزت ماما بہناں نو کہ جنہاں نے منہ توڑ جواب دیتا ہے بازاری عورتاں نو۔ آؤ میں اللہ دا قرآن پڑھنا چاہنا، انہاں دا پہلا دعویٰ اے وے کہ ساڈا جسم تے مرضی بھی
साड़ी ये उन्हां दा अकीदा है, साडा नहीं। असीं ते कुरान कोल पुछिए। आओ अल्लाह पाक दा कुरान ते सूरह आराफ है। ये मैं दसना की चाहना, मेरा मौजू है कि आजादी मार्च, ये औरत मार्च, ये आजादी है या बर्बादी है? ये मैं साबित करांगा कुरान हदीस दे अंदरों। पहले रब दा कुरान सुन लो, सूरह अल आराफ। और अल्लाह पाक अपने कुरान अंदर ऐलान फरमा रहे ने, मौला फरमांदे ने, इन्ना रब्बकुमुल्लाहुल्लज़ी खलक़स समावाति वल अर्दा फी सित्तति अय्यामिन सुम्मा इस्तवा अलल अर्शी युग़शिल लैला वन युग़शिल लैलन नहार यत्लुबुहु हसीसा वश्शम्सा वल कमरा वन नुजुमा मुसख्खरातिम बि अम्रिही अला लहुल खल्क़ु वल अम्र तबारकल्लाहु रब्बुल आलमीन। अल्लाह पाक दा कुरान तवज्जो नाल सुन लो। अर्श वाले ए आए ने तेरे गुलाम, अल्लाह तेरे बंदे आए ते पैगंबर दे गुलाम है। अल्लाह अज दी बदारी औरत ते दावा कर रही है मेरा जिस्म मेरी मर्जी, और रब फरमांदे ने नहीं नहीं, ए जिस्म भी तुहाडा नहीं, मर्जी भी तुहाडी नहीं। फरमाया इन्ना रब्बकुमुल्लाहुल्लज़ी खलक़स समावाति वल अर्दा, बेशक अल्लाह जुल जलाल दी ओ ज़ात है जिन्ने आसमान पैदा कीते ते जमीन नू बनाया। फी सित्तति अय्यामिन, ए अल्लाह पाक ने 6 दिन अंदर बना छड़िया है। सुम्मा इस्तवा अलल अर्शी, फिर अल्लाह मुस्तवी अपने अर्श ते होया है। युग़शिल लैलन नहार, अल्लाह दिन नू रात अंदर, रात नू दिना अंदर रद्दो बदल करने वाला, तब्दील करने वाला। यत्लुबु हसीसा वश्शम्सा वल कमर वन नुजुमा मुसख्खरातिम बि अम्रिही, फिर मेरे रब ने सूरज बनाया, चांद बनाया, सितारे बनाए ने। ए अल्लाह दे हुक्म दे नाल ही इन्हां दियां ड्यूटियां ने ते अपनी ड्यूटी सर अंजाम दे रहे ने। अगे मेरे रब ने क्या प्यारा जवाब दिता है। ए लिबरल औरतां नूं मैं कहना चाहना वा, और खुदा दा वास्ता जे अपनी इज्जत नूं पैमाल ना करो, रब दा वास्ता जे अपनी इज्जत दा तमाशा ना बनाओ। ऐ ते गौर कर ले, तो कलमा नबी मुस्तफा दा पढ़िया है, तेरी मां अम्मा जी आयशा है, तेरा आइडियल सैयदा खदीजा तुल कुबरा है, तेरी आइडियल ते अम्मा जी फातिमा तो ज़हरा है रज़ी अल्लाह अन्हुन्ना अजमाइन। अल्लाह पाक ने अगे की फरमाया, अला लहुल खल्क़ु, अला लहुल खल्क़ु वल अम्र। अल्लाह फरमांदे ने ए जिस्म मैं पैदा कीता है, इहदे ते हुक्म भी मैं रब दा। कुरान कुरान फरमाया अला लहुल खल्क़ु वल अम्र, ए पैदा करने वाला भी मैं, जिस्म भी मेरा दिता होया है, वल अमरू, इहदे ते हुक्म भी मेरा बता चलेगा। ओ केड़ी अजीम ज़ात है। फरमाया तबारकल्लाह तबारकल्लाह रब्बुल आलमीन। ओ बाबरकत रब दी ज़ात है जेड़ा कायनात दा रब है, पूरी कायनात नू पैदा करने वाला। हुण ए जड़ियां औरतां जी ए पर्दा पर्दा ए पर्दे दा रट लाया इन्हां उलमा ने, इन्हां मजहबी लोगां ने। अगर इन्हां नू दुपट्टा इन्ना ही पसंद है ते अपनियां अखां ते बन लैण। ये तुसीं वेखिआ ना, ये लिखे बैनर, ये तुसीं सारे नौजवान जानदे हो कि अपनी अखां ते बन लैने मर्द, इन्हां नू दुपट्टा एडा ही प्यारा लगदा है। ओ जालिम औरत, रब ने तेनू दुपट्टा
रब ने तेनू दुपट्टा दिता है, रब ने कुरान ने किया है कि औरत अपने जिस्म नू ढांप के रखे। ये इज्जत है तेरी इस बात के अंदर। हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु सनना ते अज़वाजे मुतहरात आयाते पर्दे वाली आयात नाज़िल होने तो पहले ना बाहर जाया कर दियां सी कदा हाजत वास्ते। ते हजरत उमर फरमांदे ने आका ये मेरा ये ईमान गवारा नहीं करदा, साडियां मावां बाहर जान ये पर्दा करन। ते नबी पाक सल्लम नहीं बोल रहा क्योंकि आर्डर ही नहीं अर्श तो, क्योंकि आर्डर ही नहीं। ते रब्बुल आलमीन ने पर्दे दी ऐत नाज़िल फरमा दी थी, जेड़ी औरत कह रही अपनियां अखां ते बन लो और जालिम औरत ए उलमा दा नहीं फतवा रब रहमान ने के आए। औरत दा मकाम के अंदर अल्लाह फरमांदे ने कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबीबी। सोने अपनिया बीवियां नू कह दियो, अपनिया बेटियां नू कह दियो ते मोमिना औरतां नू कह दियो अपने जिस्म टांप के रखन, अपने जिस्मां ते कपड़ा लैके रखन। ते ये औरतां की कह रही ने वादे कुरान दी आयत दी इनकार बन रही ने ये औरतां के ये दुपट्टा अपने अखां ते मर्द बन लैन। हाय हाय बीबी तो रब दे कुरान दी इनकारी बन गई। ए देखना जिदों पर्दे दी ऐत नाज़िल हुई है, मेरी तेरी रूहानी अम्मा जान सैयदा आयशा सिद्दीका ताहिरा मुताहिरा रज़ी अल्लाह तआला अन्हा ए बैतुल्लाह दा तवाफ पे कर रही ने। अल्लाह सारियां नू ले जाए मक्के, सारियां नू ले जाए मदीने। मेरे अल्लाह दुआ है अल्लाह इन औरतां नू हदायत दे दे, वरना अल्लाह दा अजाब करीब है। जिवें दे ए जुमले शिरकिया बोल रही ने अल्लाह मेरी तौबा। अम्मा जी आयशा ने इन्ना सफा वल मरवत मिन शाइरिल्लाह फमन हज्जल बैता अव इतमरा फला जुनाह अलैहि अयतवफ बिहिमा वमन ततव्वा खैरन फइन्नल्लाह शाकिरुन अलीम। अम्मा जी ऐसा बैतुल्लाह दा तवाफ पईयां कर रही ने और कितना प्यारा मंदिर है। तवाफ कर रही ने ते मर्दां दे पीछे रह रही ने, मर्दां दे दरमियान ते मिल के नहीं चल रही। ते एक बीबी आगे बढ़ दी है, आंदी अम्मा जान हजरे अस्वद दा भी बोसा ले लवो, ये ते जन्नती पत्थर है। ते अम्मा जान फरमांदियां ने मैं ऐसा ये पसंद नहीं करदी कि औरतां दे विच घुसर के ते मैं हजरे अस्वद दा बोसा लवां, और मैं ते पसंद नहीं करदी मेरा जिस्म गैर महरम मर्द दे नाल टच भी हो जाए। ऐ जे मेरी तेरी अम्मा जान ते तू नारे लगा रही है मेरा जिस्म मेरी मर्जी है, ना ना मेरी ये बहने तो गलत है, तेरा अकीदे दा बेड़ा गर्क हो गया है, ना अल्लाह दे अजाब नु दावत देना। ऐ बुखारी पाक दी रवायत है, जनाबे अफला रज़ी अल्लाह तआला ने एक दफा अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला नु मिलने वास्ते आए, इजाजत मंगियां, अम्मा जी ने दरवाजा नहीं खोलिया, इजाजत मंग रहे ने ऐसा मैं तेरा चाचा लगना वा। ते अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला की फरमांदियां ने मैं दरवाजा नहीं खोलना, पहले मैं पैगंबर नु पूछांगी, अपने सरकार नु पूछांगी आया कि मैं तेनू बैठा सकनी हां कि नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आ जांदे ने, आंदियां ने सोनिया इस तरह अफला रज़ी अल्लाह तआला आए ने इजाजत मंग रहे सी, ते मेरे आका फरमांदे ने ऐसा ओनू बैठा, ओ ते तेरा रज़ाई चाचा है, ओ ते तेरा चाचा है, उन्हें बैठा तू इकराम कर। अम्मा जी आयशा ने पहले क्यों नहीं दरवाजा खोलिया, क्योंकि उन्होंने डाउट है कि
کہ میں کیویں بٹھا سکنی ہاں ایک مرد نو اور میری تیری اما جان انہاں دا کردار اے وے تے تو نعرے لگا رہی ہیں میرا جسم میری مرضی تے اسی مخلوط معاشرہ چاہنیاں ماں اور بیبیوں بہنوں اللہ دی مخالفت نہ کرو رسول اللہ دی مخالفت نہ کر بلکہ حضرت عطا بن ابی ربا رحمت اللہ علیہ تابی نے عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ دے کول کھڑے نے تے جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے عطا قیامت تینو دنیا اندر چل دی پھر دی جنتی عورت نہ دکھا دیا جنتی عورت تے عطا بن ابی ربا رحمت اللہ علیہ فرماندے نے کیوں نہیں میں دیکھنا چاہنا جنتی عورت کیڑی ہے بخاری مسلم دے اندر تے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نے ایک کالے جے رنگ والی بوڑھی عورت اندے وال اشارہ کر دیتا ہے آندے نے عطا اے عورت جنتی عورت جناب عطا فرماندے نے سونے اے تے دسو تانوں کیویں پتہ ہے اے جنتی عورت حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے اے عطا اج تو کئی سال پہلے اے بی بی نبی پاک کو لائی سی آ کے سے کہتا لگان دیئے آ کے عرضہ کر دیئے سونے مینو بیماری ہے مرگی دی تے میں جدو گر جانیاں تے مینو دورہ پہندہ ہے اے بچے تے لوگ مذاق کر دینے میں کئی دفعہ بازار اندر گر جاواں کئی دفعہ کرتے کئی دفعہ بار سونے میں اس بیماری تو بڑی آوازار دعا کر دیو تے میرے محبوب نے کی فرمایا بی بی اگر بیماری تے صبر کر جائیں گی جنت دی ضمانت میں محمد دے نامہ صلی اللہ علیہ وسلم تے اے بی بی آندی سونیاں بس بس ہون میں شفا نہیں چاندی میں تے جنت چانیاں زامن تسی بن جاؤ جی بی بی میں زامنہ میں اینا عورتانو پیغام دینا چاہنا او میری او ماں پہنو نانا مخالفتاں کر اپنے اسلاف دی زندگی پڑھ صحابیات دی زندگی پڑھ خاں اے بی بی چلی جاندی ہے تھوڑی دور گئی تے واپس آ جاندی ہے آندی سونے آپ بیماری تے صبر کرانگی لیکن ایک دعا ضرور کر دے ہو آقا جدو میں نو دورہ پہندہ ہے میں گر جانی ہوں سو حواسی قائم نہیں رہندے سونے ایک دعا کر دے ہو جدو میں گران تے اللہ میرے پردے سلامت رکھے جدو میں گراں تے بے پردہ نہ ہواں پردے سلامت رکھے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے او عطائے اوئی بی بی اے جنتی عورت میرے پیغمبر نے جنت دی بشارت دی تھی اے میرے تیرے اسلاف نہ میری یہ پہنے تو بٹک گئی ہیں بڑی دور تک چلی گئی ہیں تو نعرے لگا رہی ہے ڈے شرکیہ اور نالے ڈانس ہو رہے ہیں نعرے لگ رہنے عمران بھی سن لے آزادی اولیاء بھی سن لے آزادی رسول بھی سن لے آزادی اللہ بھی سن لے آزادی ہائے اس تو بڑا اور کیا شرک ہو سکتا ہے اس تو بڑی اور کیا بغاوت ہو سکتی ہے نال ڈول دی تاپ تے عورت نچ رہی ہے تے نالے اللہ دا نام لے کے آزادی منگ رہی ہے اور میں نہ رواں تے کی کراں اور میرے ویرا ملک پا کے اس ملک نو بے حیائی دے اندر مبتلا نہ کرو میں وقت دے حکمران اگے بھی اپیل کرانگا خدا را مر جانا ہے انہاں عورتاں نو لگام ڈالی جائے جڑیاں عورتاں ملک پاکستان نو زنا دا اڈا بنانا چاندیاں نے جڑی ہم جنس پرستی دی دعوت دے رہی ہے کہ مرد نال شادی کرے عورت دے نال ہائے کیسے جملے میرے ویرا واضح قرآن دیاں مخالفتاں ہو رہیاں نے آؤ نا میرے ویرو رب دا قرآن کی کہہ رہے ہیں اللہ پاک سورہ یاسین دے اندر اعلان فرما رہے نے ایمان دا دعویٰ کرنے والوں الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون
اور میرا جسم میری مرضی دے دعوے کرن والی ہو اللہ دا قرآن سورہ یاسین پڑھ دے ہو ماواں بہنا بھی اپنے گھراں دے اندر سورہ یاسین پڑھ دیاں نے اے سورہ یاسین دی ایک آیت میں پڑھ رہا ہاں اللہ فرما رہے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون اللہ فرماندے نے او دن قریب ہے جدو رب نے زبان نو تالا لگا دینا ہے زبان نہیں بولے گی اللہ فرماندے نے اس وقت پھر تیرے ہاتھ بولن گے تیرے پیر بولن گے تیرے خلاف ہی گواہی دے دیں گے اور بی بی تو دعویٰ کر رہی ہے میرا جسم میری مرضی اور ظالم جدو قیامت والے دن تیرے پیر تیرے خلاف گواہی دیں گے اللہ تے او عورت جڑی اسلام آباد دیاں سڑکاں تے ناچ گانا گان والی جندا دعویٰ میرا جسم میری مرضی جیڑی قرآن دی مخالفت کرنے والی ہے جدو تیرے پیر تیرے خلاف گواہی دیں گے تیرے ہاتھ تیرے خلاف گواہی دیں گے اور بی بی پھر اوتھے دعویٰ کری میرا جسم میری مرضی پھر اوتھے اپنے ہاتھاں تے کنٹرول کری اوتھے اپنے پیراں تے کنٹرول کری اوتھے کوئی بھی ٹس تو مس نہیں ہو سکدا اور بی بی تیرا دعویٰ غلط ہے تیرا عقیدہ غلط ہے اے جسم ہی رب دا تے مل کے بولو مرضی بھی جسم ہی رب دا تے مرضی بھی رب دی اللہ میری توبہ کیسے کیسے عجیب معاملے امریکہ دے اندر ایک لیڈی ڈاکٹر جن دا نام لیزا ہے وہ مسلمان ہو گئی اللہ جنہوں ہدایت دے مسلمان ہو گئی تے اعتراض کرنے والے اعتراض کیتا ہے اے جویں مارچ دے اندر ایک سکھ چلا گیا او لپ تے چل دے نا وہ چلا گیا تے اونے کیا ہے کہ اے عورت جڑی مسلمان ہے دعویٰ کر رہی ہے غیر مسلم سکھ ہے خدا دی قسمیں دو مرن دے مقام ہے اے سکھ ہوتے جا کے انٹرویو دے رہے ہیں کہ میں تے دیکھن آیا ماں کہ اے عورت جڑی چاہ کہہ رہی ہے مینو آزادی چاہی دیئے آیا کہ قرآن حدیث نے انہوں آزادی نہیں دیتی انہوں قرآن حدیث تے یقین نہیں اور پھر کی کہہ رہے ہیں کہ اے قرآن نہیں کہہ رہا کہ اللہ اپنے نبی نو فرما رہے ہیں اپنیاں بیویاں نو کہہ دو اپنیاں بیٹیاں نو کہہ دو مومنہ عورتاں نو کہہ دو اگر بوقت ضرورت کرو باہر نکلنا ہے تے پردہ کر کے نکلنا ہے اچھا سکھ کی کہہ رہے ہیں کہ پردہ کرو تے مسلمان اتھوں دا دیوس بغیرت او سکھ نو جواب دے رہے ہیں وہ کہہ رہے ہیں بے پردگی عورت دا حق ہے وہ کو کی کہہ وہ دلیلاں دے رہے ہیں کہ ٹھیک نے عورتاں انہاں دا حق ہے اے جویں مرضی زندگی گزارن جس طرح مرضی زندگی گزارن نہ باپ دی عزت دا خیال نہ بھرا دی عزت دا خیال نہ ماں دی عزت دا خیال نہ قرآن دا حیا نہ حدیث دا حیا رب ذوالجلال دی قسمیں اس تو بڑھ کے اور کیا بے حیائی ہو سکتی ہے کہ واضح قرآن دی مخالفت کیتی جائے حدیث دی مخالفت کیتی جائے غیر مسلم تعجب کر رہے نے مسلمان دلیلاں دے رہے نے جی عورت آزاد ہے ان دا حق کے آزادی نال زندگی گزارے وضع میں ہو نثارہ تمدن میں ہو ہنود یہ وہ مسلمان کے جسے دیکھ کے شرمائے یہود اور ایک عورت بولی اللہ میری تو میں کی گلاں کراں کی دکھڑے سناواں ایک عورت بولی اسی بچے پیدا کرنے والی مشیناں نہیں اللہ میری توبہ اسی بچے پیدا کرنے والی مشیناں نہیں کہ جویں مرضی سانو استعمال کیتا جائے اس ظالم عورت نو میں کہنا چاہنا تو پیغمبر دی حدیث نہیں پڑھی میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے آقا فرماندے نے تزوج الودود الولود نسائی ترمذی دے اندر آقا فرماندے نے اے میرے غلام ایسیاں عورتاں نال نکاح کرو جیڑیاں پیار کرن والیاں نے تے زیادہ بچے پیدا کرن والیاں نے
نبی دی یہ حدیث. اگلی دلیل میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے جو فرمایا ہے, آقا فرماندے نے خیر نسائکم الولود الودود. میرے محبوب نے فرمایا صحابہ انہاں ساریاں عورتاں دے وچوں بہترین عورت ہے, انہاں ساریاں عورتاں دے وچوں VIP او عورتاں نے, VIP اللہ تے عرفہ او عورتاں نے. سونے او کیڑیاں عورتاں نے؟ فرمایا جڑیاں اپنے شوہراں نال پیار کرن والیاں تے بچے پیدا کرن والیاں. اور اگے میرے محبوب نے فرمایا قیامت والے دن میں بقیہ امتاں دی وجہ تو اپنی زیادہ امت کثرت نال امت ویکھ کے فخر کراں گا. یہ کہہ رہی ہیں بچے پیدا کرن والیاں نا, تے تم ہی تے پیدا ہوئی نہ تیری ماں تینوں جمدی تے نہ اتھوں تک نوبت آندی, تینوں تیری ماں نے نہیں جمیا. تو قرآن تے حدیث کی مخالفت کریں. اور اے عورت جڑی میں گل کر رہے ہیں امریکہ اندر رہن والی لیزا نامی عورت, سوال کیتا گیا بی بی تو تے پڑھی لکھی ہے, ڈاکٹر ہے, اور تیرے کول مطالعہ ہے, تیرے کول عقل ہے, فہم ہے, تے تو او اسلام قبول کیتا ہے جڑا اسلام عورت نو مرد دے مقابلے اندر گھٹ درجہ دیندا ہے, تھوڑا درجہ دیندا ہے. اور لیڈی ڈاکٹر دی بات سن لو, جملہ سن لو. میں تد کہہ رہا سیال کوٹیو قرآن ترجمے نال پڑھیا کرو, حدیثاں پڑھیا کرو, مطالعہ کرو, تانوں اسلام دا پتہ چلے, دین دا فہم آئے. اور عورت کہندی ہے میں 2 مثالاں دینا چاہنی ہاں. اسلام تو بڑھ کے کائنات کے اندر کسی چیز نے عورت نو عزت نہیں دیتی. اور لیڈی ڈاکٹر امریکہ والی آگے صرف آندی میں 2 مثالاں دینا چاہنی ہاں. پہلی مثال کہ اسلام نے سانو فکر معاش تو آزاد کیتا ہے. اسلام نے آزاد کیتا ہے, مرد دی ذمہ داری ہے سانو کھلائے پلائے جتھوں مرضی کمائے, اسی گھر بیٹھیاں ماں گھر بیٹھیاں, سانو کوئی ٹینشن نہیں. مرد کما رہا ہے, اور موجودہ دور دے اندر رزق کمان تو ود کے دنیا اندر کوئی اوکھی گل ہے جی. اور روٹی کمانا کتنا مشکل ہے. کہہ رہی نے کہ اسلام نے سانو فکر معاش تو آزاد کیتا ہے, اور اسی اپنے شوہر دی عزت تے غیرت بن کے گھر اندر 4 دیواری اندر محفوظ ہاں, تے شوہر کما کے لیا کے سانو کھلاندا ہے. اور دوسری مثال عورت کہہ رہی ہے کہ دیکھو اسلام نے اگر عورت دی اپنی ذاتی پراپرٹی ہے تے اسلام نے کیا وہ تیری پراپرٹی ہے, اس دے اندر تیرے شوہر دا حق نہیں. ہاں اگر خوشی نال دے سکے تے الگ بات ہے, شوہر دا حق نہیں. جیڑی بیوی دی پراپرٹی اون دی پراپرٹی ہے, تے اگر شوہر محنت مزدوری کر کے کوئی بینک بیلنس جمع کرے تے اسلام نے شوہر دے مال وچ عورت نو حق دیتا ہے. تے ہجے ظالم عورتاں کہہ رہی نے سانو حقوق نہیں ملے. اور خدا دی قسم مرد تو زیادہ ٹور اسلام اندر عورت ہے, عورت ہے. کدی بیٹی دی روح دے اندر رب کائنات دے پیارے پیغمبر نے فرمایا پرورش کرو گے جنت مل جائے گی. اے بہن دی روح دے اندر عزت بن جاندی ہے, بیوی دی روح دے اندر غیرت بن جاندی ہے. اور جے ماں بن جائے رب پیراں تلے جنت رکھ دیندا ہے. اور کیڑا تسی لینی آزادی, کیڑی آزادی لینا چاہدیاں ہو. اور اے غیر مسلم سکھ یہ کہہ رہے ہیں انہوں قرآن پڑھنا چاہیے ترجمے نال, انہوں حدیث پڑھنی چاہیے ترجمے نال. اے جڑیاں لبرل قسم دیاں عورتاں نے کہ اسلام نے انہوں بہت زیادہ عزت تے وقار دیتا ہے, کیڑی آزادی لینا چاہدیاں نے. اور ایک عورت بولی کہ اگر شوہر ہے شوہر, اور میرے بھائی خطبہ جمعہ ٹیوناں گے ہفتے دی یہ باتاں پر حق کے کرنیاں نے حق بندی ہے. ایک عورت بولی اگر شوہر اپنی بیوی نو بلائے, بیوی دا مرضی نہیں ہے تے شوہر اپنی بیوی دے نال اپنی حاجت پوری کردا ہے تے شوہر ریپ کردا ہے, زنا کردا ہے. اللہ میری توبہ, میں سمجھنا کہ انہاں عورتاں دی غیرت مر گئی ہے, انہاں عورتاں دے اندروں حیا نکل گئی. اتنی بے شرم عورتاں ہو چکیاں نے. میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ترمذی نسائی دے اندر, میرے پاک پیغمبر نے کی فرمایا
آقا علیہ السلام فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دعا الرجل امرأته الى فراشہ، میرے آقا فرماندے نے اگر شوہر اپنی بیوی نو بستر تے بلائے، اپنی حاجت پوری کرن واسطے بستر تے بلاندا ہے اور بیوی اگوں نہیں آندی، انکار کر دیندی ہے تے شوہر ساری رات اس عورت تو ناراض ہو کے رات بسر کردا ہے۔ میریاں ماما پہنا بھی موجود نے، میں بڑی عزت دے نال معذرت دے نال حدیث پیش کر رہا ہاں، میرے پیغمبر نے فرمایا ہے شوہر دا انکار عورت کر دیندی ہے تے آقا فرماندے نے ایسی عورت جڑی اپنے شوہر دا کہنا من کے اپنے شوہر کول نہیں جاندی، آقا فرماندے نے ساری رات اس عورت تے رب دے فرشتے لعنتاں ہی بھیج دے رہندے نے، اندے تے لعنتاں ہی ہوندیاں نے۔ ایک اور روایت میرے آقا فرماندے نے اگر شوہر اپنی بیوی نو بلائے او بیوی پاویں تندور تے کھڑی ہے، مانا کی ہے او بیوی پاویں کھانا پکان اندر مصروف ہے، بیوی دا حق بندا ہے کھانا چھڈ دے اپنے شوہر دی اطاعت کرے۔ اج ایک ہی کیا جا رہا ہے، ایک بڈھا 70-80 سال دا لتاں قبر اندر تے ظالم کی بکواس کر رہا ہے، اگر بیوی نہیں راضی تے اسی بیوی کول جاواں گے تے بیوی دا ریپ کرنے اسی ظالما، او چلیا تینوں خیرت نہیں آ رہی، 80 سال دی عمر تک پہنچ گیا ہے، اجے تینوں پیغمبر دی تعلیمات دا نہیں پتا، او کالیاں تو چٹے آ گئے، او ظالما اجے تینوں حدیث دا نہیں پتا، اجے تینوں حقوق زوجین دا نہیں پتا۔ اللہ اکبر کبیرہ، خامد دا عورت تے کتنا حق ہے۔ میرے آقا علیہ السلام نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے، آقا علیہ السلام نے حسین بن محسن رضی اللہ تعالیٰ دی پھپھی نو کی فرمایا ہے، پھپھی نو ایک آئے اے آن والی ہے ذرا تو غور تے کرنا اپنے شوہر دے معاملے اندر، تو ذرا ایک غور کر لے، تیرا شوہر تیرے واسطے جنت بھی ہے، تیرا شوہر تیرے واسطے جہنم بھی ہے۔ مسند احمد دی صحیح روایت۔ کتے عورت دی انکار کر کے، عورت دی نافرمانی کر کے، عورت مرد دی نافرمانی کر کے، عورت مرد نو نجائز پریشان کر کے کتے جہنم اندر نہ چلی جائیں۔ میرے محبوب نے مسلم بخاری اندر نہیں فرمایا میں عورتاں نو جہنم اندر زیادہ تر سڑدے ہویاں ویکھیاں کیونکہ ان ناشکری کر دیاں نے، اپنے خامدہ دی نافرمانی کر دیاں۔ اللہ میری توبہ، کیسے کیسے معاملات، اور اس تو بڑھ کے خدا دی قسم اس تو بڑھ کے اور کیا بے ادبی تے گستاخی ہو سکتی ہے کہ انہوں نے ایک بینر تے لکھیا، شاید تہاڈا ذہن اتھوں تک نہیں گیا، اللہ دی قسم میں اتنا پریشان ہویا، اتنا پریشان کہ اللہ اسی ملک پاکستان اندر اے بھی کم ویکھنا سی، شاید اور لال کلر دی پٹی دے اتے لکھیا تسی جملہ دیکھیا ہوئے گا کہ میں 9 سال کی اور وہ 50 سال کا، اور ان کی آواز آج بھی مسجدوں میں گونج رہی ہے۔ اور تانوں یہ جملے دا پتہ نہیں جملہ کی لکھیا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات اما جی عائشہ تے پیغمبر کائنات دی گستاخی کیتی گئی، اور میرے نبی دا نکاح ہویا ہے تے اما جی عائشہ دی 9 سال عمر سی تے پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دی 50 سال، یعنی انہاں کی دسیا کہ ظلم کیتا گیا اما جی عائشہ نال، نبی پاک دے گھر نکاح کر دیتا گیا۔ اللہ میری توبہ، او میں نہ بولاں تے کون بولے؟ او خدا دی قسمیں اپنا کردار ادا کرو، اوے اپنا کردار ادا کرو، کتے ایمان تو خالی نہ ہو جائے آجے۔ ایک کتنا بڑا جملہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گھرانہ بھی اینا ظالمہ عورتاں تو، شریر قسم دیاں عورتاں تو، اینا بدکار عورتاں تو میرے پیغمبر دا گھرانہ بھی محفوظ نہ رہا۔ میرے پیغمبر دے بارے تبرہ کیتا ہے، اینا ظالم عورتاں نو نہیں پتا میرے نبی دا نکاح اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دے نال، اور میرے نبی دا نکاح مرضی نال نہیں ہویا، میرے پیغمبر دا نکاح اما جی عائشہ دے نال عرش تے رب کائنات نے فرمایا ہے۔ مسلم دی روایت نہیں پڑھی، میرے محبوب نے فرمایا عائشہ 3 راتاں جبرائیل علیہ السلام ریشم دے کپڑے اندر تصویر لے کے تے میرے کول آندا رہیا ہے اور آ کے کہندا رہیا سونیاں
یہ دنیا اندر بھی تہاڈی بیوی ہے تے جنت اندر بھی تہاڈی بیوی ہے۔ عائشہ تینوں پتہ ہے وہ تصویر کندی سی؟ سونیا کندی؟ آپ نے فرمایا عائشہ وہ تصویر تیری سی۔ سبحان اللہ، یہ تے میرے رب دی مرضی دے نال نکاح ہویا ہے۔ انہاں ظالم عورتاں نوں پتہ نہیں، انہاں دی غیرت دا جنازہ نکل گیا، اور او مرد جڑے بغیرت انہاں نوں تحفظ دے رہے ہیں، اور او میڈیا جڑا انہاں نوں کوریج دے رہا ہے، میں انہاں میڈیا والیاں نوں سلام پیش کراں گا جو اچھا کردار ادا کر رہے ہیں، اور اے نعرے لگ رہے ہیں، اللہ دی قسم نعرے لگ رہے ہیں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی واضح گستاخی ہو گئی۔ میں ایمانداری نال پوچھنا چاہنا، میرا پیغمبر جڑا رحمت للعالمین بن کے آیا، جڑا کل کائنات دا سردار نبی بن کے آیا، میرا سونا نبی العیاذ باللہ ظلم کر سکتا ہے؟ بولتے نہیں ہے۔ پھر انہاں ظالم عورتاں تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات بھی محفوظ نہ رہی، محفوظ نہ رہی۔ میرا رب کی فرما رہا ہے، اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدوں انہاں دے ہاتھ پیر بولن گے تے اے بے بس کھڑیاں ہون گیاں، بے بس کھڑے ہون گے۔ اللہ میری توبہ۔ اور آؤ نا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے سنن الکبریٰ للبیہقی دے اندر فرمایا ہے، ایک سن لو دھیان دے نال، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، اور دنیا دے اندر بدترین عورتاں ویکھنی ہے تے ویکھ لو، او کیڑیاں بدترین عورتاں نے دنیا دے اندر ذلیل قسم دیاں عورتاں؟ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَشَرُّ نِسَائِكُمْ الْمُتَبَرِّجَاتُ الْمُتَخَيِّلَاتُ۔ میرے تیرے سونے نبی نے فرمایا، ایمان والے ہو، ایمان دا دعویٰ کرنے والو، دنیا دے اندر سب تو بدترین او عورتاں نے المتبرجات، جڑیاں بے پردہ پھر دیاں نے۔ اس تو ود کے اور کیا بے پردگی ہے کہ عورت کپڑے بھی تنگ پائے نے تے بازاراں تے ناچ گانا کر رہی نے، اور اللہ میری توبہ کمیزاں تے شلواراں ٹنگیاں نے، کمیزاں تے شلواراں ٹنگ کے احتجاج کر رہی نے کہ لباس دی اسی محتاج نہیں، اسی کپڑے پائیے یا نہ پائیے سانوں کوئی پوچھن والا نہیں۔ خدا دی قسم، یورپ دے اندر مسلمان عورت اپنے حجاب دی خاطر لڑ رہی ہے تے سزاواں لے رہی ہے کہ میں حجاب کرنا چاہنی ہاں، او حجاب نہیں کروانا چاہتے کیونکہ غیر مسلم نے۔ اے ظالم عورتاں اسلامی ملک دے اندر رہ کے حجاب دے خلاف احتجاج کر رہی ہیں۔ یہ وہ مسلمان کہ جسے دیکھ کے شرمائے یہود۔ میرے پیغمبر نے کیا فرمایا ہے؟ آقا فرماندے نے وَشَرُّ نِسَائِكُمْ الْمُتَبَرِّجَاتِ، دنیا دے اندر عورتاں دے وچوں سب تو بدترین او عورتاں جڑیاں بے پردہ، اگے میرے نبی نے فرمایا ہے المتخیلات، تے جڑیاں تکبر کرن والیاں نے۔ اس تو بڑھ کے اور کیا تکبر ہو سکتا ہے کہ عورتاں مرداں دے شانہ بشانہ چلن والیاں اور بڑی جرت دے نال، ہمت دے نال لباس برہنہ پا کے احتجاج کر رہی نے۔ متکبر عورتاں، اور میں سمجھنا چاہنا، میں تانوں سمجھانا چاہنا، اے ظالم عورتاں قرآن تے خوش نہیں، حدیث تے خوش نہیں، میرے پیغمبر دی ذات تے خوش نہیں، آیا کہ سیدہ فاطمہ دی زندگی نہیں پڑھی، اماں جی عائشہ دی حیات طیبہ نہیں پڑھی، ازواج مطہرات دی زندگی دا مطالعہ نہیں کیا، نبی پاک دی بنات دی زندگی دا مطالعہ نہیں کیتا۔ اے کیا آزادی چاندیاں نے؟ اے آزادی نہیں چاندیاں بلکہ بربادی چاندیاں نے، اے شریعت دی خلاف ورزی کر رہی نے۔ میرے نبی نے فرمایا المتبرجات، بے پردہ عورتاں، تکبر کرنے والیاں عورتاں، اے دنیا اندر سب تو بدترین عورتاں نے۔ اور آگے آپ نے فرمایا وَهُنَّ الْمُنَافِقَاتِ، اے منافق عورتاں نے، انہاں دا اسلام نال کوئی تعلق نہیں۔ میں انہاں شوہراں نوں بھی کہنا چاہیے جڑے شوہر دیوس بن کے گھر بیٹھے نے تے عورتاں انہاں دیاں ناچ گانا کر رہی نے، انہاں دیاں عورتاں ناچ گانا کر رہی ہیں۔ اگر بعد ایسے شوہر کہ جنہ دیاں عورتاں اپنے شوہر دا انکار کر کے
جرت دے نال جا رہی نے، میں انہاں شوہراں نو کہاں گا ایسیاں پلیت عورتاں اپنے گھر اندر داخل نہ کرے آجے کہ جنہ عورتاں نے رب دی توہین کیتی، مصطفیٰ دی توہین کیتی، ازواج مطہرات دی توہین کیتی۔ اگر کوئی غیرت مند پورے ملک دے اندر، اے میرا جمعہ لائیو چل رہا ہے، میں کہنا چاہنا انہاں شوہراں نو کہ جنہ دیاں عورتاں رب دا تے رب دے رسول دی مخالفت کر رہی نے، انہاں نو کدی بھی گھر اندر نہ ماڑے آجے، گھر دا بیڑا غرق ہو جائے گا۔ اے عورتاں مرتد نے، اے عورتاں نے قرآن دی توہین کیتی، نبی پاک دی توہین کیتی، نبی پاک دی عظیم بیوی کائنات دی ماں اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی توہین کیتی، اولیاء الرحمن دی توہین کیتی۔ میرے محبوب نے فرمایا وَأُنَّ الْمُنَافِقَاتِ، اے منافق عورتاں نے آگے آپ نے فرمایا لا يدخلن الجنہ، اے عورتاں کدی بھی جنت اندر داخل نہیں ہون گیاں۔ انہاں دا جنت دے نال کوئی تعلق ہی نہیں کہ جنہ عورتاں نے وعدے ساریاں حداں کراس کر لیاں نے۔ میرے دوستو خدا را کم از کم اسی ملک پاکستان دے آئین نو سمجھنے ہاں، اسی موجودہ حکومت نو سمجھنے ہاں، اللہ دے فضل و رحمت دے نال اسی کوئی بھی ایسی بات نہیں کرانگے کہ جو پاکستان دے آئین دے خلاف ہوئے یا غلط ہوئے۔ اسی احتجاج تے ریکارڈ کرن دا حق اثر رکھنے ہاں۔ جنہ عورتاں نے ساریاں حداں کراس کر دیتیاں، اسی اتنا تے احتجاج ریکارڈ کروا سکنے ہاں کہ خدا را موجودہ حکومت اور میں پاک آرمی اگے بھی ادب نال گزارش کرانگا، ان عورتاں نو قید کیتا جائے، ان عورتاں نو سزا دیتی جائے کہ جنہ نے اتنی توہین کیتی ہے۔ کیوں جی یہ قرارداد تانوں منظور ہے؟ ہاتھ کھڑے کرو۔ جڑے حیا والے نے عورتاں نو پکڑیا جانا چاہیے کہ نہیں؟ ان عورتاں نو سزا دیتی جانی چاہیے کہ نہیں؟ اللہ اے ہاتھ کھڑے نے، میرے رب تو ویکھ رہے ہیں، اے غیرت والیاں دے ہاتھ کھڑے نے، ان عورتاں نو سزا دیتی جائے، شرعی سزا دیتی جائے جنہاں نے رب دی توہین کیتی ہے، مصطفیٰ دی توہین کیتی ہے، اماں جی عائشہ دی توہین کیتی ہے، اولیاء الرحمن دی توہین کیتی ہے۔ اور میں آخر تے بات ریکارڈ کروانا چاہنا کتے انہاں بیبیاں دا خیال ہوئے کہ اسی ملک پاکستان نو ناپاک کر دیے، زنا دا اڈا کھول کے، نہ رب ذوالجلال دی قسم ہے، اے میرے ہاتھ اندر قرآن ہے، جب تک غلامان مصطفیٰ اس ملک پاکستان اندر موجود نے، جب تک پیغمبر کائنات دے پروانے اس ملک اندر موجود نے، انشاءاللہ اسی انہاں نو روک دے رمانگے، ٹوک دے رمانگے اور برائی نو برائی کہندے رمانگے۔ جو بھی قرآن دی گستاخی کرے، حدیث دی گستاخی کرے، انہاں دا اسلام نال کوئی تعلق نہیں۔ اللہ تعالیٰ میرے تواڈے اندر غیرت پیدا فرما دے۔ اللہ ساڈیاں ماواں بہناں نو عزت دے نال وقار والی، عزت والی، عصمت والی زندگی عطا فرمائے۔ ان عورتاں نو میں سلام پیش کرانگا کہ جنہاں نے حیا ڈے منا کے انہاں عورتاں دے منہ تے تماچا مارے ہے، بازاری عورتاں دے منہ تے، کہ اسی حجاب اندر عزت والیاں، اسی شوہراں دے گھر اندر محفوظ ہاں، اسی ماں باپ دے گھر اندر محفوظ ہاں۔ سیال کوٹ والیا عورت 3 جگہ اندر ہی محفوظ ہے، اور کوئی محفوظ جگہ نہیں۔ یا عورت اپنے باپ دے گھر محفوظ ہے، یا عورت اپنے شوہر دے گھر محفوظ ہے۔ تیسری جگہ یا عورت قبر اندر محفوظ ہے۔ جے عورت محرم نو چھوڑ کے غیر ول جائے گی، عورت ذلیل ہو جائے گی، رب دے ہاں دا مقام ختم ہو جائے گا۔ اللہ انہاں بازاری قسم دیاں عورتاں نو ہدایت دے۔ اللہ سے یہ دعائی کر سکنے ہیں، ہدایت دے میرے مولا۔ جے انہاں دے حق اندر ہدایت نہیں نہ لکھی تے انہاں ساریاں شریر قسم دیاں عورتاں نو یورپ اندر ہی دفعہ دور کر دے۔ اللہ ملک پاکستان نو انہاں بازاری عورتاں تو پاک فرما۔ اللہ میرا ملک پاک ہے، اللہ ملک پاکستان نو شریر قسم دیاں عورتاں تو پاک فرما۔ میرے اللہ میرے ملک دی حفاظت فرما، محافظ اداریاں دی حفاظت فرما۔ اللہ میری پاک آرمی دی حفاظت فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔